اللہ نے جنت دے دروازے کھول دیتے نے، اللہ نے جنت دے دروازے کھول دیتے اور جہنم دے دروازے بند کر دیتے، لیکن تو گناہ دا دروازہ نہ بند کر پایا۔ اللہ نے جنت دے دروازے کھول دیتے، جہنم دے بند کر دیتے، لیکن زنا دا دروازہ نوجوانہ تو بند کر نہ پایا۔ اللہ نے جہنم دے دروازے بند کر دیتے، نوجوانہ تو نافرمانی دا دروازہ بند نہ کر پایا۔ اللہ پاک نے جہنم دے دروازے بند کر دیتے، تو نماز وال پھر نہ آیا، نماز اسی طرح نافرمانیاں تے اترے آ رہا۔ نوجوانہ اللہ پاک نے تیرے میرے واسطے جہنم دے دروازے لا کر دیتے، تو گناہ کرنے اپنے آپ نو کیوں نہیں لا کیتا؟ یار 11 مہینے گناہ کر لے، تو نہیں اکیا، تو رمضان اندر اسی طرح نافرمانیاں کردا رہا۔ اے تیرا جسم سڑ جانا ہے، گل جانا ہے، ختم ہو جانا ہے۔ اے تیریاں جوانیاں شورتاں ختم ہو جانیاں نے، میدان معاشر دے اندر رب نے بلا لینا ہے۔ نوجوانوں جتھے کوئی پیغمبر قدم چکن دی جرت نہیں کرے گا، تو تے میں کس باغ دی مولیاں گناہ کر کر کے تے رب دا سامنا کر پائیے۔ سونیا آجا مڑیا، رب نے جہنم دے دروازے بند کر چھڑے نے۔ وَتُغْلَقُ فِيهِ مَرَدَةُ الشَّيَاطِينِ، سارے دے سارے شیاطین اللہ نے جکڑ دیتے نے، قید کر دیتے نے، شیاطین نو بند کر دیتا گیا ہے۔